ملت کے نوجوانوں کل صرف اپنے جانوری ذبح نہیں کرنے، آ جڑی بکرے نے میں کرنی ہے نا اسی میں دے نال اپنی میں بھی ذبح کر دوں، اپنی میں ذبح کر دے کل۔ بابا فرید نے فرمایا میں اپنی نو مار کے تے دوویں ہتھیں کٹ، پھر بھرے خزانے رب دے فریدا دوویں ہتھیں لوٹ۔ کل صرف بکرے تے دمبے ذبح نہیں کرنا، اپنی نفسانی خواہشات میں ذبح کر دو تے دسو کہ ربا سارا سال اپنے نہیں ذبح کرنے آج تیرے لئے کیتا ہے، سارا سال اپنے واسطے کرنے آج تیرے حکم تے ذبح پہ کرنے تے یا اللہ انہا قربانیاں دا صدقہ قیامت مسلم رسول ربی دی شفاعت نصیب فرما، قربانی دے ہر واو کے بدلے نیکیاں ملنی ہیں، انہیں قیامت میں تو اڈی پل سرا دی سواری بننا ہے۔ کل سواریاں ذبح نہیں کرنی ہے، صرف بس یاد رکھو اپنے محلے بچ ویکھو جے عید والی رات تیرے محلے چ کسی دے گھر دال پک گئی نا تے ہو سکتا تیری قربانی تمہیں پل سے رات پار کراوے یا نہ کراوے، پر تمہیں قیامت میں پل سے رات کھلار کے پوچھنا ضرور جانا کہ پترانو تے گوشت کھوایا تے او جڑی محلے دی بیوہ دے یتیم بچے سن انہوں نے گھر گوشت ایک چھوٹا جا شاپر بھی نہ بھیج سکے تے اپنی فریجہ بھرن تو پہلے اپنے محلے دے ارد گرد غریباں تے بیوہ تے یتیماں نے تے او جڑے شہر تو باہر چگیوں چ رہندے نا جنہیں کدے کدے سال چ کھانا ہوگا انہاں غریباں مسکیناں میں بھی گوشت تقسیم خود کر کے آئے تو پھر ویکھی تیرے دل چلا سکون قلب دی دولت کیسی نصیب کر دے تو انہاں غریباں مسکیناں دا کل عید والے دن خیال رکھے، اپنے محلے دے مسکیناں دا خیال رکھے، اپنے قریبیاں دا خیال رکھے، اپنے بہن بھائی عزیزاں کو معافی مانگ کے انہوں نے کل راضی کر لیو تاکہ اللہ کریم سانو اپنی رضا عطا فرمائے۔ نہ اللہ دی بارگاہ وچ دعا گو ہاں اللہ سادی جی بھینسے دے بارے یہ وضاحت اہل سنت و جماعت حنفی جڑا عقائد نے نا انہوں دے مطابق کٹے دی قربانی بھینسے دی قربانی بالکل جائز ہے، یہ جنگلی گائے دے حکم میں بالکل کسی اختلاف چ پین دی لوڑ نہیں، ساڈے وڈیاں جڑے فیصلے کر جو چھڑے نوے نوے مسئلے اچھالن دی ضرورت نہیں ہے، نوے نوے محققین پیدا ہو رہے ہیں خود ساختہ، لہذا جڑے وڈیاں نے صدیاں پہلے فیصلے کر دیتے انہاں فیصلے تو موجود رہو۔ کٹے دی بھینسے دی قربانی بالکل حنفی سنیاں دے قریب جائز ہے اور ادھے چ بھی اونٹ اور گائے دی طرح سب ہی حصے ہوندے نے۔ اللہ تعالیٰ سب کو قبول فرمائے، آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین۔